حبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد إن الدين عند الله الإسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين لوح بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب گنبد آب کی نرنگ تیرے محیط میں حباب عالم آب و خاک میں تیرے ظہور سے فروغ ذرائع ریگ کو دیا تو نے طلوع آفتاب شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے عقل غیاب و جستجو عشق حضور و اضطراب شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب معزز سامعین محترم سٹیج پر جلوگر تحریک لبیک پاکستان کے ذمہ داران کارکنان اور سٹیج سے لے کر آخری کرسی تک ہم سب کا تعارف کہ ہم کتے پاک رسول اللہ کے اس لیے کہ لوگ یہ سمجھتے ہیں کہ ہم میدان میں آئے ہیں تو میدان سے چلے جائیں گے یا ہمارے مقاصد کوئی اور ہیں نہ ہم جیت کر اکڑنے والے ہیں نہ ہار کر بھاگنے والے ہیں ہم میدان میں کھڑے ہونے والے ہیں اور اس شان سے کھڑے ہونے والے ہیں جس طرح میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم کے غلام حضرت ابو دجانہ میدان میں آئے تھے یاد رکھنا جدو تک حضور دے دامن نہ وابستہ نہیں ہوندے کدی کشکول چاہ کے کسے دے درتے کدی جناب کسے دے درتے کدی در بدر لیکن ایک در جڑا اس در دا ہو جائے وہ پھر کسے اور نہیں جاندہ او صحابہ او جناب اسلام دے اولین ادوار جناب صحابہ کو کھان واسطے گھٹنیاں بھی نہیں سن اور جناب کھجورہ بھی پوریاں نہیں سن صحابہ گھٹنیاں چوس کے بدرش گیا تے رب نے انہوں نے بھوکا نہیں رکھیا پھر صحابہ دیاں اولادہ نے جناب کیسر و کسرہ دیتے حکمرانی کی دی ہے یاد رکھنا اسلام کسی دا قرض نہیں دیتا رکھدا جنہاں نے مٹھی بھر جو دیتے سن اسلام نے جناب کیسر و کسرہ دے سونے انہاں دی جھوڑیاں پا دیتے سن اور اسلام بدیانتی نال نہیں چلتا اے پکی گل ہے اسلام نو بدیانت اور چور پسند نہیں ہے اور جناب جنہاں نو اور اپنے اور بیگانے سارے نو دین دا نام ہے وہ 12,000 ووٹ 11,000 ووٹ دا کرنٹ پیندا اور جھلیو اے دین ہی ہے جس نے آج تک تواڈے پاکستان نو اس حالات دے اندر بھی باقی رکھا ہویا نہیں تے تساں کسر کس نے کسر چھڈی 70 سال تو نہ اس ملک دے نہ بھلا مولویاں کیتا بے کوئی شک نہیں نہ اس ملک دے نہ بھلا پیراں کیتا نہ سیاستداناں کیتا نہ جرنیلاں کیتا نہ ججاں کیتا اس ملک نو جس دا واس چلیا جتھوں لوٹ کے کھادا لیکن اے ملک اس واسطے باقی ہے کہ اس ملک نو بڑھان واسطے ساڈے بڑیاں نے جڑا نعرہ بنیاد دیتا سی اسی کے پاکستان کا مطلب کیا اے ملک انہاں بنیاداں دے تے کھڑیا اور اے ملک اگے چل بھی انہاں طریقوں تے چل سکدا جس طریقے تے میرے آقا و مولا سانو نظام دے کے گئے اور اے اس نظام تو بغیر نہیں رہ سکدا اس ایک ایسا چوتھا کام تھانہ چلانا جو اس کو ہسپتال بھیج دئیے آپریشن کر دے گا اس ملک نو اسی حضور دے نظام واسطے لیا اتنے نہ جناب لبرلزم چل سکدا نہ جناب باقی جتنی فنکاریاں اے ٹوٹی پوٹی جمہوریت چل سکتی اے ملک دی بقا اسے نظام دے نالے جڑے ساڈے آقا و مولا صلی اللہ علیہ وسلم سانو دے کے گئے جس نظام دے اندر ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز اے جناب آج ہم وہ نہیں ہیں
کہ جو انڈر دا ٹیبل اور اپر دا ٹیبل اور جناب بند کمروں میں باتیں کوئی اور کریں اور سٹیج پر باتیں کوئی اور کریں. ہماری باتیں جیل کی کوٹریوں میں بھی جا کر وہی رہی کہ قفس میں بھی رہا سفر شوق رواں ہمارا, قفس میں بھی رہا سفر شوق رواں ہمارا, اور پسے دیوار زندہ بھی رہا جنون جمع ہمارا. ہاں ہماری وہ باتیں نہیں ہیں کہ جناب کوئی تگڑا دیکھ کر سر جھک جائے, کوئی جناب چودھری جٹ اور وڈیرا دیکھ کر کوئی جناب بات ہلکی ہو جائے. ہم وہ ہیں ہمارے سامنے کوئی بھی ہو, اگر امیہ بلال کے سامنے ہو تو بلال مار کھا لیتا ہے لیکن حضور کے دامن کو نہیں چھوڑتا. ہاں اگر جناب خباب بن ارد کے سامنے جناب وہ امیہ ابن خلف اور ابو جہل ہو تو وہ اپنے جسم میں سوراخ کرا لیتے ہیں لیکن حضور کے دامن کو نہیں چھوڑتے. اور جناب اگر ہمارے سامنے گولیاں برس رہی ہوں اور شل برس رہے ہوں, ہم وزیر آباد تک جا کر ہر چیز الٹ دیتے ہیں لیکن حضور کے دامن سے پیچھے نہیں ہٹتے. اور رہی بات ان لوگوں کی جن کا ذکر کیا جا رہا تھا, میں نہیں سمجھتا کہ ان کا ذکر کر کے اپنے اس جلسے کو ناپاک کیا جائے. جن کی گنتی نیب کے کیسوں سے بچنے کے لیے اور اقتدار کے لیے تو پوری ہوئی لیکن ناموس رسالت کے بل پیش کرنے کے لیے پوری نہیں ہوئی. لیکن میرے رب کی حکمت ہے کہ جس کو وزیر اعظم بنوایا اس کو پھر نیچے اتار کر ذلیل کیا, اور جو نیچے تماشائی تھے ان کو سیٹ پر بٹھا کر ذلیل کیا ہے. اور ہم تو کہتے رہے کہ پھر کے گلی گلی تباہ ٹھوکریں سب کی کھائے کیوں. تم سمجھتے ہو اقتدار آنے سے جناب عزتیں بنتی ہیں, ابھی ذلت تمہارا مقدر ہے اور انشاءاللہ دنیا دیکھے گی کہ تم سارے کے سارے کیسے ذلیل ہوتے ہو. ملک دے ہوتے سب نہ زیادہ برڈن, سب نہ زیادہ معیشت دے ہوتے برڈن اس ملک دی اشرافیت دا جنہ دے کتیاں دا سامان بار ملک نو آ رہا. اس ملک دے ہوتے اس قوم دا برڈن نہیں ہے, ایک قوم دا اج بھی اپنی محنت کر کے کھاندی. اس قوم دے ہوتے برڈن انہاں لوگاں دا جنہاں نو ڈالراں تے پیار ہے. اس قوم دے 90% یا 70% لوگاں نے تا ڈالر دی شکل بھی نہیں دیکھی. اس قوم دے ہوتے برڈن او لوگن جنہاں نے جناب حکومت ایتھے کیتیاں تے جناب مزے بار کر رہے ہیں. میں ملک دے چند سربراہاں دا نام لے رہا ہوں, تساں اے دیکھنا کہ او بیٹھے کتھے ہوئے ہیں. اے صرف تواڈے تے حکومت کرن آندے نے, تواڈے ملک دے نال تواڈے نال چل ہو سکدا جس دا جینا بھی ایتھے اور مرنا بھی ایتھے, اور او بیرونی ملک دوریاں دے نام دے اوتے باہر نہیں جاندا. اے اسی تا او لوگ ہیں جڑے کدی عمرے دے نام تے بھی ملک تو باہر نہیں نسے. اس واسطے کہ کدی انہاں دے خیال وچ نہ آ جائے کہ مولوی صاحب ملک چھڈ کے جا رہے ہیں. میں کہا اے ملک ساڈے بڑیاں نے بنایا 1857 تو لے کے 1947 تک انگریز دے خلاف لڑن والے ساڈے بڑے, اور جنہاں نے انگریز نو تو دیس نکالا دیتا اور کالے پانی دی جیلاں برداشت کیتیاں. تسی جیلاں ہتھکڑیاں لیاؤ ساڈے بڑے دا وتیرا, اسی دا شوق دی منگا سمجھ کے ہاتھاں وچ پاندے ہاں. اسی او نہیں ہیں جڑا قوم نو روڈاں تے کھڑے کر کے اندر سکریناں تو خطاب کریے. اسی قوم دے نال اتنے کھڑے ہو کے گل اور اسی سمجھتے ہیں کہ ساڑھے جتنے خون دی قیمت ہے ساڑھے ملک کے بسن والے مزدور دے پسینے دی اس کی قیمت اس کو زیادہ, کیونکہ وہ محنت کردا. اور ساڑھے اور انہوں دے درمیان کوئی باڑا اور کوئی سپیشل جناب سیکیورٹی نہیں لگی ہوندی. اگر میں ہاتھ اگے بداواں تو میرا کارکنان نال مل جاندا. اوے انہاں نو کی پتا ہوئے جڑے سردی دے گرمی اے سی والے کمریاں اور بند کمرے ہیٹر والے کمریاں تو کھڑکیاں کھول کے انجوائے کردے ہیں. انہاں نو کی پتا ہوئے فٹ پاتھ تے سون والے دی دکھ کی ہے, فٹ پاتھ تے سون والے دا درد کی ہے, فٹ پاتھ تے سون والے دا غم کی ہے. اے انہاں نو ہی پتا لگ سکدا جڑے قوم دے وچ رہندے نے اور جنہاں دی عیدہ لندن اور جناب دورے امریکہ دے ہون. انہاں نو بیچارے نو کی پتا کہ کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل, کہتا ہے کون اسے مسلمان کی موت مر. اور وہ جو بخت کے تخت سے یخلق اتارا ہوا شخص تم نے کبھی دیکھا ہے جیت کے ہارا ہوا شخص؟
उन लोगों की बातें कहते हैं जी उसके बारे में बात करें, मैंने कहा वो तो मिस्कीन है, उसके बारे में हम उस वक्त सामने खड़े थे जब वो बात के मुकाबले में गोली चलाता था। और ये मुजरिम लीग, ये जो मुजरिम लीग वाले हैं, ये कहते हैं जी हमसे मिल जाएंगे। मैंने कहा तुम्हारा और हमारा डीएनए नहीं मिलता। एक मिनट थके बैठे हो तो मैं बस कर देना। हाँ नहीं थके बैठे, मैनू पता मौसम की सख्ती भी है और सफर की दूरी भी है, लेकिन उससे मेरा ज़ौक़े जुनू क्या कहना। और लोग समझते हैं कि जनाब ये आसान है, किसे माई दे लाल जुर्रत नहीं कि दोपहर जुलाई दी चल रही होवे और इस तरह जलसा करके दिखाए, पसीना टखने तक बह रहा होवे, इश्क वाले दी गल्लां। और अकल और इश्क का मुकाबला हो नहीं सकता। अकल हजार बहीला मी पुरस और इश्क बुर्द कशां कशां। अकल जड़ी ना वो चूके चनाचे नाल बंदे नु पीछे खिंचदी। अलामा इकबाल कहंदा अकल चूके चनाचे दे ज़ाविये विच रहंदी, एक इश्क कहंदा जिधर महबूबन उधर चलिए। इश्क बुर्द कशां कशां, इश्क बंदे नु धक्का ला के मैदान विच लेके आंदा। हां इश्क ये कहंदा कि मालिक दी चाहत की है। और जड़े अपने आप नु ताकतवर समझदे ने या जिन्हां दे ज़हन विच कोई खुमारी है, उन्हां वास्ते तां साडे बाबा जी दस के गए कि साडा एक कोई पैमाना कि ज़ईफ अगर नजर पड़े रसूल का जमाल बन। ए साडा मंशूर है और ए इस्लाम दा मंशूर है। ए नहीं कि तगड़े वेख के लम्हे पै जाना। फ्रांस दी बारी आई तो जनाब हमारी मईशत बंद हो जाएगी। जिन्हां ने जनाब जज़ाकल्लाह जिन्हां दी फ्रांस के बारे मईशत चल रही सी, तगड़ा वेख के लम्हे पै जाना। असी वो नहीं है जिहड़ा तगड़ा वेख के लम्हे पाइए। साडे बाबा जी फरमा के गए कि ज़ईफ अगर नजर पड़े रसूल का जमाल बन। अगर कोई माड़ा नजर आ जाए उस दे सामने हुजूर दे जमाल दा मजहर बन जाना और उस दे सामने हाथ बन के खलो जाना। ज़ईफ अगर नजर पड़े रसूल का जमाल बन और जालिम अगर आए नजर कहरे जुल जलाल बन। और अगर कोई तगड़ा होके आ जावे कि मैं बड़ा तगड़ा, तो उन्हें दसना कि इस्लाम बड़ा डाडई। इस्लाम ये नहीं कहता कि जाके तगड़े दे पैरों च पाओ। इस्लाम की करता बिलाल अज हबश, सुहैब अज रूम, सलमान अज फारिस, अबू लहब अज मक्का, ईशबुल अजबीज। जदों बड़े बड़े चौधरी और जट और जनाब सरदार इनकार कर देना इस्लाम की करता बिलाल नु हबशे तो बुलांदा, सुहैब नु रूम तो बुलांदा, सलमान नु फारिस तो बुलांदा ते अबू जहल नु बदर दे मैदान विच लम्हे पा के रख देंदा। हाँ ये याद रखना, ये जड़े वक्त दे अबू जहलन इन्हां नु असी कहंदे आज भी वापस आ जाओ। मेरे हाथ में था जब तक मेरे मुस्तफा का दामन, मेरे पांव चूमती थी यही गर्दिशे ज़माना। ये याद रखना जदों तक हुजूर दे दामन नाल वाबस्ता नहीं होंदे कदी